اچھا، جیہڑی جینڈر ڈسکریمنیشن ہوندی اے نا، صنفی جیہڑا، ملک صاحب، ایہہ جینڈر ڈسکریمنیشن کیا آکھسو، پنجابی وچ کیا آہدے آں اس نوں؟ جینڈر ڈسکریمنیشن کیا ہوسی؟ صنفی تفاوت؟ ایویں آ رہیا نا؟ اچھا، ہور اوکھا تھی گیا۔ تے جناب، اتھے ساڈے آلی کار ڈھیر سارے مرد تے اتھے موجود ہن، خواتین دی نمائندگی ذرا تھوڑی جہی گھٹ ہے۔ اور پہلی خاتون شاعرہ کوں میں اتھے دعوت دیندا پیاں، تساں پہلے انہاں واسطے تالیاں وجاؤ نا، تاکہ اس کوں محسوس تھیوے کہ جناب، خواتین واسطے مرد اتنا ہی۔ اچھا، بڑی اک خوبصورت گل ایہہ ہے کہ انہاں دا ناں اتنا خوبصورت ہے کہ اس توں پہلے پاکستان دے اک بہت ہی خوبصورت سنگر، بہت ہی خوبصورت سنگر، جنہاں نوں لوک سنن وی ویندے ہن اور ڈیکھن وی ویندے ہوندے ہن باقاعدہ، انہاں دے ایہہ ہم نام ہن، محترمہ ناہید اختر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بڑی مہربانی۔ ویسے پنجابی شاعراں واسطے نا مائیک جیہڑا اضافی اے، انہاں نوں نہ وی دوو تے کم چل سکدا اے۔ تے کجھ شعر تہاڈی اجازت نال۔ ہاں جی۔ دس خضر میں کتھے جاواں، دس خضر میں کتھے جاواں، بھلیا رستہ گمیاں راہواں۔ جھوٹا سودا دل دا میرے، فر کیویں میں توڑ نبھاواں۔ تے کنڈیاں نال سی یاری اپنی، پھلاں دا کی حال سناواں۔ کنڈیاں نال سی یاری اپنی، پھلاں دا کی حال سناواں۔ لوکی مینوں مارن پتھر، جیکر دل دا حال سناواں۔ تے پیتے اتھرو وانگ شراباں، کٹیاں ساری عمر سزاواں۔ تین شعر سنا کے اجازت چاہوں گی۔ اکھاں اگوں سارے منظر لک جاندے نیں۔ اکھاں اگوں سارے منظر لک جاندے نیں، بوٹے جیہڑے ویہڑے لاواں سک جاندے نیں۔ اکھاں اگوں سارے منظر لک جاندے نیں، بوٹے جیہڑے ویہڑے لاواں سک جاندے نیں۔ خورے چنگے ویلیاں نوں کی ہو جاندا اے، میرے ولے آندے آندے رک جاندے نیں۔ خورے چنگے ویلیاں نوں کی ہو جاندا اے، میرے ولے آندے آندے رک جاندے نیں۔ تے یار سیاپا ساہواں دا اے، ساہ نہیں چنگے۔ یار سیاپا ساہواں دا اے، ساہ نہیں چنگے، ساہ مک جان جھگڑے سارے مک جاندے نیں۔